ماشاءاللہ۔ ایہنوں لگے چار پنج تے ایہہ تقریباً ہن وڈھن والا ہویا۔ ایہنوں اتوں لاہ کے تے ایہہ توں بعد اس بوٹے نوں کٹ دتا جائے گا۔ ایہدی جگہ تے فیر کئی بوٹے ہور ہو جانے آ۔ ایہہ لوڑ ای کوئی نہیں پیندی وی مطلب وی ایہنوں بوٹے نوں رہن دے، بوٹے نوں ہور وی پھل لگ جائے گا۔ ایہہ ایداں دا کوئی سین نہیں ہے۔ ایہہ ویکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساریاں تعریفاں اللہ دی ذات دیاں تے کروڑاں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے، تے آپ دے اہل بیت تے، تے تمام صحابہ تے۔ لو جی، اج دا نواں ولاگ، دیسی ولاگ پیش کرن لگے آں۔ اصل چ پنجاب جیہڑا وا، اوہ کیلیاں دا گڑھ نہیں منیا جاندا، لیکن لوکل طور تے ایہہ کیلے نوں بیجیا جاندا ہے اپنے کھان لئی۔ کچھ علاقیاں دے وچ ایہنوں سیل وی کردے آ تے خاص کر کے ایہہ ساڈے ایریے دے وچ فیصل آباد، لاہور، سرگودھے آلی سائیڈ تے ایہنوں سیل نہیں کیتا جاندا، لیکن ایز اے لوکل ایہنوں مطلب اینا کو لاؤندے آ کہ اپنے کھان کھون جوگا نکل آئے۔ تے آ جاؤ، اج تہانوں وکھاؤنے آں کیلا تے کیلے تے پھل کداں لگدا۔ اچھا جی، آہ کیلے دے بوٹے نیں، ٹھیک آ، ایہدے وچ لکڑ نہیں ہوندی۔ ایہہ کیلا، جدوں کیلے دے اتے پھل لگ جاندا نا، تے جدوں ایہنوں توڑدے نیں، اودوں توڑ کے تے کیلے نوں مڑ کے وڈھ کے ضائع کر دیندے آ۔ ایہہ ویکھو، ضائع کیتا، ٹھیک آ۔ اوہدی جگہ دے اتے آہ فیر ایداں کر کے نویں بوٹے اگدے نیں۔ اگر اک کیلے دا بوٹا وڈھیا وا، اوہنوں پھل لگ گیا، اس توں بعد اوہنوں وڈھ دتا گیا تے اوہدی جگہ تے کئی نکلدے نیں، اک نہیں، دو نہیں، کئی نکلدے نیں۔ ایہہ ایداں ای آ وی جڑ دے نال نکلدے آؤندے آ تے بندے جاندے آ۔ ٹھیک آ، تہانوں وکھاؤنے آں۔ ایہہ ویکھو، گرمی اینی کو آ وی گرمی دی وجہ نال آہ ویکھو، ایہنوں پھل لگن ڈیا لیکن سک گیا۔ ٹھیک آ، ایہہ توں علاوہ آہ ویکھو لگے نیں تھوڑے جیہے ایویں چار پنج نوں لگے نیں کیلے۔ ٹھیک آ، اس کیلے نوں آہ ویکھو، کیلا جدوں ایہہ تیار ہو جاندا نا، پک جاندا اپنے، مطلب جدوں ایہنوں توڑن the time آؤندا، اس توں بعد ایہنوں وڈھ دتا جاندا ہے تاکہ اس توں بعد ایہہ فیر نویاں شاخاں، نویں بوٹے اگن تے اوہدے وچ ایداں دے آہ ویکھو، آہ سارا فیر ماحول بندا۔ ٹھیک آ، ایہہ ایز اے لوکل ایہنوں بیجیا جاندا وا کسے مطلب پانی والی جگہ تے، کھال لا لو، کھال دے بنے تے لا لیا بوٹا، اک دو لا لئے، اس توں بعد فیر ایہہ آپے ای گروتھ کردے رہندے نیں، اگدے رہندے نیں نویں نویں بوٹے۔ ایہہ فیر ایداں دے شکل اختیار کر لیندے، یعنی کہ کافی ایہہ بن جاندے نیں۔ ایہہ آپے ای اگدے رہندے نیں، فیر جیہنوں لگدا اوہنوں توڑ لیندے نیں۔ ایہہ ویکھو، آہ سارے، اوہ ویکھو اتے فیر لگا۔ ٹھیک آ، گرمی دی وجہ نال ہجے ایہدا مطلب موسم سیزن نہیں آیا، جیہنوں آہنے آں وی عروج تے نہیں اپنے آیا جدوں ایہنوں پھل لگدا۔ ٹھیک آ، ہجے فی الحال ایہہ ایداں ای آ، کتے لگ گیا، کتے سک گیا۔ تے ایہہ اوہ بوٹے آ جیہڑے مطلب کھال دے اتے لائے جاندے آ۔ بوٹا تسیں ایداں ای ایہہ پٹو، پٹ کے اک جگہ دے توں تے دوسری جگہ تے لا سکدے جو۔ اک لاؤ گے تے اینا کو ایہدا ودھان ہو جاندا کہ فیر تہانوں لوڑ ای کوئی نہیں پیندی ہور بوٹا لاؤن دی۔ ایہہ ایداں ای مطلب بن جاندا۔ ایہہ ویکھو، فرض کرو ایہہ نا بوٹا، ایہہ بوٹا وا، ایہہ چھوٹا بوٹا، ایہنوں تسیں جڑ توں پٹ لینا کسے شے نال، پٹ کے تے ایہنوں دوسری جگہ تے تسیں لا سکدے جو۔ ٹھیک آ، لا دیو، اک لاؤ گے بوٹا تے انشاءاللہ ایہہ ودھان چ ای رہے گا، گھٹے گا نہیں۔ ایہہ ویکھو، اوہ ویکھو، ماشاءاللہ، ایہنوں لگے چار پنج تے ایہہ تقریباً ہن وڈھن والا ہویا۔ ایہنوں اتوں لاہ کے تے ایہہ توں بعد اس بوٹے نوں کٹ دتا جائے گا۔ ایہدی جگہ تے فیر کئی بوٹے ہور ہو جانے آ۔ ایہہ لوڑ ای کوئی نہیں پیندی وی مطلب وی ایہنوں بوٹے نوں رہن دے، بوٹے نوں ہور وی پھل لگ جائے گا۔ ایہہ ایداں دا کوئی سین نہیں ہے۔ ایہہ ویکھو، ایہہ ایداں کیلا بیجدے آ، لیکن سندھ آلی سائیڈ تے ایہنوں باقاعدہ اک فصل دے طور تے لیا جاندا نا۔ اوتھے ایہنوں بیجدے نیں، بیج کے تے مڑ کے فیر ایہنوں وڈھ کے تے ایہنوں منڈیاں چ، منڈی توں مراد ایہہ ہوندا وی جتھے ایہناں دا مطلب سٹور ہے۔ تے ایہہ سٹوراں دے وچ سٹور وی کیتے جاندے آ تے ایہنوں ہرے نوں توڑیا جاندا، ہرے نوں یعنی کہ اس پھل نوں اگر وڈھ لتا جائے تے ایہنوں لجانا آوے تے اپنی ہیٹ دے نال وی پک جاندے نیں۔ تے ایہناں چ دوائی رکھ کے، گیسی دوائی ہوندی اے اک، اوہ رکھ کے وی تسی ایہنوں مطلب پکا سکدے جو۔ پکاؤن توں بعد فیر ایہہ سیل ہون لئی منڈیاں دے وچوں باہر بازاراں چ آؤندے آ تے تسی لے کے جیہنوں فیر درجناں دے حساب نال وی، کلوآں دے حساب نال وی اے۔ اس توں بعد مطلب سیل ہوندے آ، تسی لے کے کھاندے پیندے جے۔ ایہہ بوٹا ایداں تیار ہوندا وا تے ایداں ایہہ پھل دیندا وا، ٹھیک آ۔ تے ایداں پنجاب چ کوئی ایہدا مطلب باقاعدہ باغ نہیں گے ہیگے تقریباً۔ تے ایداں ہی ایہہ جیہنوں کسے نوں ضرورت آ، ایز اے مطلب لوکل طور تے ایہنوں بیجدے نیں، بیج کے تے اپنے گھر ہی پکا کے کھاندے نیں، ٹھیک آ۔ تے ایہہ اوہ بوٹا وا کیلے دا، ٹھیک آ۔ ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو تے ساڈے نال تعاون رکھو۔ انشاءاللہ اسیں تہانوں نویں توں نویں ویڈیو وکھاؤندے رہاں گے۔ تے دعاواں چ تسی وی یاد رکھو، انشاءاللہ بھرا وی تہانوں دعاواں چ یاد رکھے گا۔ اپنے ملک لئی خیر منگیا کرو۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔